صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا کون آیا اج دنیا آیاتے کون آیا اج دنیا آیاتے ہویاں گلی گلی روشنایاں او ابراہیمی گلشن اندر اج عجب بہاراں آیاں تے جس نو حاصل کرنے دی خاطر پیاں مکے وچ دوہائیاں او آزم لال حلیم لگئی آزم لال حلیم لگئی ہتھ ملدیاں رہ گئیاں دایاں سونے دے گیت اسی سونے دے گاندے رہانگے سونے دیاں محفلاں سجاندے رہانگے سونے دے گیت اسی سونے دے گیت سونے دیاں محفلاں سجاندے رہانگے اے آقا دے مدینے چو آواز آندی ہے اے آقا دے مدینے چو آواز آندی ہے تسی آؤ اسی ورتاندے رہانگے تسی آؤ اسی ورتاندے رہانگے تسی آؤ اسی ورتاندے رہانگے سونے دیاں محفلاں سجاندے رہانگے محبت سے پڑھیے سونے اے خاک مدینہ ساڈی جند ساڈی جان اے خاک مدینہ ساڈی جند ساڈی جان چم چم اکھیاں تے چم چم اکھیاں تے چم چم اکھیاں تے لاندے رہانگے چم چم اکھیاں تے لاندے رہانگے سونے دے گیت اسی سونے لاندے رہانگے سونے دیاں محفلاں سجاندے رہانگے اے اللہ سونا دیندا نبی پاک ونڈ دے اے اللہ سونا دیندا نبی پاک ونڈ دے صدقہ نبی دا اسی صدقہ نبی دا اسی کھاندے رہانگے صدقہ نبی دا اسی کھاندے رہانگے سونے دے گیت اسی سونے دے گیت اسی گاندے رہانگے سونے دیا محفلاں سجاندے رہانگے اے حافظ اینا ساواں وچ جدوں تک سارے اے حافظ اینا ساواں
جدوں تک سارے یا رسول اللہ دا نعرہ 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 لاندے رہواں گے سن دیاں محفلاں سجاندے رہواں گے